جرے موت کو کسرت دنال یاد کریں دل لجپال نبی فرمایا ہے جرا موت کو زیادہ یاد کریں دے جرے موت انہیں تے تاری تھی وے دیئے مردے جیوے قبر چ رکھ دے وے قبر دے وچ رکھن تو بعد اللہ رب ذوالجلال قبر کو جنت دا باغ بڑا چھڑے دے پہلی گال پوری تھی گئی جرا موت کو یاد کرنے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ جدوی قبرستان وجنہ تا رو دے آپ دے جڑے صحاب آپ دے نال دوست جڑے نال ہوئے دے قبرستان جدوی سیدنا عثمان غنی او سیدنا عثمان غنی جے کو لجپال نبی فرمایا اے عثمان تو اگر دنیا دے وچ کوئی اور عمل نہ کرے تود بھی تو جنتی ہے لیکن قبر کو جدوی دیکھے نا دیکھن تو بعد روان لگوے دے ایک باری لوگا پچھا صحیح رو دے کی ہوئے آپ نے فرمایا میں روندہ اس گڑوا لجپال نبی دی سونی زبان چو سنے میں جیرا بندہ قبر دے وچ کامیاب تھی گئے رب ذوالجلال اندہ آخری جیرا جنت اووی قبر بڑا چھوڑے سی جیرا قبر دے وچ کامیاب تھی گئے اندہ آخرت بھی کامیاب ہے